فرمایا جبرائیل انج کر ہن ذرا زمین وال ویکھ عرض کیتی مولا زمین وال پیا وینا فرمایا انج کر ہن انج ویکھ کہ جڑے انداز دے نال میرے یار دا یار میرے یار دی بارگاہ دے وچ بیٹھ کے سوال پیا کردے نے میں رب نو بڑا ہی پسند آ گیا میں رب نو بڑا ہی پسند آ گیا عرض کیتی مولا پھر کی کراں فرمایا جلدی دے نال قرآن لے جا پڑھی قرآن ہن تہاڈا ذوق ہوے سبحان اللہ آئی عزیزان گرامی کڑے انداز نال گل کراں اللہ کریم نے قرآن دے اندر بیان فرمایا یسألونک ماذا ينفقون مازاغ دے نینا والیا اے بدوبا دے چہرے والیا واللیل زلفا والیا سونیا مازاغ دے نینا والیا جیڑا بندہ تھوڑی بارگاہ دی اندر آکے سوال پیا کر دے اللہ نے منو مال بنا دیتے بڑا دیتے مازاغ دے نینا والیا دین والی ذات میری ایمانداری دے نال دسو یار تانوں سانوں سارے نو رزق چاہے کسی نو بہت ہے چاہے کسی نو زیادہ کنے دیتا ہے سارے بولو یار تسی یہیں بالکل مسم گیا خوش ہو کے بولو سبحان اللہ کنے دیتا ہے اللہ نے کنے دیتا ہے اللہ نے فرمایا میرے سونے محبوبہ دین والی ذات تو میری ہے لیکن جیڑی انداز نال تواڈے کول سوال پہ کردا سی نا خرچ کتے کراں میرے یار دی بارے خرچ کتے کراں مدینے دے تاجدار نو فرما دے کل ما انفقتو من خیر فللوالدین فرمایا ماں زاگ دے نینا والے ذرا یوں ہا دے میٹھی میٹھی لب کھول دے میٹھی میٹھی لب کھول دے من خیرین انہوں حکم دے دیو کہ سب تو چنگا سب تو بہتر دے لی پتہ کی اپنے اماں تے ابا تے خرچ کرے عزیز و اقربا دوست بیلی یار سارا کنبا خیش کے بیلا سارے بعد اچنے فرمایا کہ سارے تو چنگا اے دے لئی اے جیڑا تو آڈی بار گیا چاہے اے دے لئی پتہ کیے اپنی اماں بولو یار اپنی اماں تھی ابا تے خرچ کریں عظمتہ کی سنا ماں باپ دیا نانا یار کواز نال مل کے پڑھو نئے عظمتہ کی سنا ماں باپ دیا ہاں جی تار دنیا میں دعا ماں باپ دیا نانا یار کواز نال مل کے کہہ لو نا مل کے ذرا محبت نال تار دنیا میں نانا یار میں قسم رب ذوالجلال دی آج دی اس کل خانی دے وچ آ کے ختم شریف دی محفل دے وچ آ کے میرا پیغام اپنے سینے تے لکھ کے لے جا انہوں منا لو انہوں دی خدمت کر لو مینوں قسم رب ذوالجلال دی کل نو دنیا دی ہر شے لب جائے گی مال بھی لب جائے گا دولت بھی لب جائے گی کاروبار بھی لب جائے گا کوٹھی بنگلے بھی لب جان گے اگر نہیں لبنے تھے ماں باپ نہیں لبنے تار دنیا نے دعا ماں باپ دیا عظمتہ کی سنا ماں باپ